حضور دے دور دے اندر اور بعض روایات ہی جاندا ہے کہ اے شخص حضور دی ملاقات واسطے بھی گیا سی لیکن بد نصیب سی نا کی سی بد نصیب سی ملاقات ہی حضور نال کی تھی اس شخص نے نبوت دا دعویٰ کیتا حضور دے دور دے اندر اپنی شہیچ بیٹھ کے نے اس خط لکھیا توجہ اس کی لکھیا خط لکھیا آقا کریم علیہ السلام دی بارگاہ اندر ایک گل بڑی توجہ نال سنن والی ہے آقا کریم علیہ السلام دی بارگاہ دی خط لکھیا حضور نو خط ملیا آقا کریم علیہ السلام صحابہ دے جھرمٹ وچ بیٹھے سن صحابہ دے جھرمٹ وچ بیٹھے سن توجہ صحابہ دے جھرمٹ وچ بیٹھے سن آقا کریم علیہ السلام او خط ملیا تے آقا کریم نے او خط پڑھیا تے پھر اس دے جواب وچ خط لکھوایا اس دے جواب وچ خط لکھوایا آقا کریم نے خط دے وچ کی لکھیا انہیں خط وچ لکھیا سی مسلمہ کذاب نے کہ جناب جی دو باتاں نے انہاں دے وچ ایک کم تسی کر لو ایک گل اے وے یا تے تھوڑی زہری زندگی گزارن تو بعد جدو تسی قبر شریف تشریف لے جاؤ گے اس تو بعد میں نبی ہوواں گا عرب دا یا ایک گل من لو یا پھر این کرو کہ ادھے عرب دے نبی تسی بن جاؤ تے ادھے عرب دا نبی میں بن جانا انہیں یہ دو گلہ لکھیاں حضور نو خط دے وچ آقا کریم علیہ السلام نے جدو خط ویکھیا نا تے او دے جواب وچ آقا کریم نے لکھوایا فرمایا تو جھوٹا ہے کذاب ہے میں رب دا سچا رسول یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں رب دا سچا رسول ہاں آقا کریم علیہ السلام نے جدو خط لکھے ہوں تو لوگ ہی کہتے ہیں نا یار مرزائیاں نو مرزائی نہ کو کافر نو کافر نہ کو کیوں ہو سکتے ہو مسلمان بن جاوے اے ایمیں ہی ہوندہ ہے کہ جی میں جناب جی سور نو سور نہ کو ہو سکتے بکری بن جاوے کافر نو کافر کہنا پہندا ہے تا ایمان بچدا ہے کہندے نے انہاں نوں کافر نہ کہو ہو سکدا ہے مسلمان بن جان اوے لانتی جڑے نبی دی امت جو کہ نبی تو رخ موڑی کھلوتے نے انہاں کدو ایمان تے مرنا ہے یار توجہ حضور نے فرمایا تو جھوٹا کذاب ہے میں رب دا سچا رسول ہاں آقا کریم نے خط لکھیا توجہ ہن حضور بیٹھے سن صحابہ دے جرمٹ حضور نے خط ادا کیتا تے فرمایا میرے یارو تھوڑے وچوں کوئی ہے جیڑا اے خط مسلمان دی کچہری دے اندر لے جاوے ایک صحابی سی جنوں کہندے سن چھابڑی فروش او مال دے لحاظ نال ایڈا غریب سی کہ سارا دن چھابی دے اندر کھجورا رکھ کے تے مدینے دیا گلیاں دے اندر بیچدا رہندا سی مدینے دیا گلیاں دے اندر بیچدا رہندا سی کھجورا مدینے دیا گلیاں دے اندر بیچدا رہندا سی تے اس وقت نا مال دے لحاظ نال بھی کمزور سی تے جسم دے لحاظ نال بھی بالکل کمزور سی جسم دے لحاظ نال کمزور سی سامنے صحابہ دے جھرمٹی بیٹھ کے کھجوراں کھا رہی ہے توجہ جدو آقا کریم علیہ السلام نے فرمایا کون ہے تھوڑے وچ خط پہنچاوے گا او صحابی جلدی دے وچ کھڑا ہو گئے کہندا ہے حضور کسے اور دی ڈیوٹی نہ لگائی ہوئی میں خود ہی نبھاواں گا حضور نے فرمایا اور تو اتنا کمزور ہے او مسلمہ اتنا ظالم بیٹھا ہے لوگاں نو مار چھڑدا ہے تو کی لڑائی اس دن لڑنے گا تے جدوں اس آکھیا نا کہ حضور کسے اور دی ڈیوٹی نہیں لگانی میں خود جاواں گا راوی کہندا ہے او صحابہ دے جرمٹ وچ بیٹھ کے بھی کھجوراں کھا رہیا سی تے جدوں بولیا نا کہ حضور میری ڈیوٹی لا دو اس وقت جدوں بولیا ادھر منہ دے وچ کھجوراں دے قطرے گرے تے ہور صحابہ دے تے گئے نے تے صحابی کہہ رہے سن یار ذرا ان پہلے کھجوراں تے کھا لے بعد ہی بول لینا کہندے یار حضور اگر کسے اور دی ڈیوٹی لگا دے پھر کسے اور دی ڈیوٹی لگا دیں تو پھر
بولیا تے گلاں بھی کر رہی ہے تے منہ دے وچ کھجوراں دے ٹبکے بھی کتر رہے نے اور صحابہ تے جا رہے نے. آقا کریم نے فرمایا ہن یاد رکھیے گا اس صحابی دے 12 بچے سن. سبحان اللہ. کتنے بچے سن؟ 12. تے کم کی سی چھابڑی دے وچ کھجوراں رکھ کے مدینے دے بازاراں دے وچ بیچدا رہندا سی. کھڑا ہوئے آقا میں جاونے. آقا کریم علیہ السلام نے فرمایا تو جانا ہے؟ کہندے جی حضور میں جانا. اس صحابی دا نام سی حضرت حبیب بن زید انصاری رضی اللہ تعالیٰ عنہ. حضور میں جاونا ہے. آقا نے فرمایا لے خط لیا, اپنی تلوار اٹھائی. راوی کہندے نے ایک جتی اودی ایسی سی کہ اس جتی پیر دے تھلے رکھ کے نا اتے ٹاکی بن کے پیر دے نال تردا پھردا رہندا سی. ایسا غریب صاحب تے انہیں جناب جی اپنی جتی دے اتوں ٹاکی بنی تے دوسری جتی دے اتوں ٹاکی بنی تے صحابہ ویکھ رہے سن جا بادشاہ دی کچہری دی جتی ویکھو دی. تو چلے تلوار اٹھا کے ایک ہاتھ وچ خط چل پیا. جدوں مسلمہ کذاب دے دروازے تے گیا ہے نا تے اتنے زور دے نال جناب جی تلوار زمین وچ گاڑی ہے کہ مسلمہ اندر بیٹھا سی, مسلمہ دے کڑاکے نکل گئے. تے کون کردہ دروازے تے وہ کون ہے؟ جدوں دروازہ کھولیا نا آپ نے بڑا پیارا جواب دیا. توجہ, بڑا پیارا آپ نے جواب دیا. انہیں دروازہ کھولیا تو پوچھا کون ہے؟ آپ نے فرمایا کون ہے پوچھدا ہے تینوں میرا چہرہ نہیں ویکھدا کہ میں کہدا غلام. فرمایا ساڈے تے چہرے دسدے نے رسول اللہ دے غلام ہے. تو اجے میرے کو پوچھنا ہے کون ہے؟ سبحان اللہ. ساڈے چہرے دسدے نے رسول اللہ دے غلام نے. اللہ اکبر. مسلمہ نے جدو ایک گل سنی نا اندر واپس مڑیا. حضور دا او صحابی بھی تلوار زمین جو کڑدا تو مسلمہ دے پیچھے ہن کچہری دے وچ جا کے کھلو گئے. اس وقت دا ایک طریقہ کار ہوندا سی. بادشاہ جناب جی ایک ہور غلام نو بلاندے سن جیڑا غلام نو خط پڑھ کے سناندا سی. ایک وزیر انہوں بلا کے آ کے خط پڑھ. زہری گل کچہری سے ہن مسلمہ دے ہوری لوگ تو باہر بیٹھے سن, چمچے چلے بیٹھے سن. انہیں جناب جی خط جدو اچھی آواز نہ سنایا نا, توجہ بڑی پیاری گل حضور دا صحابی کر گیا. جدو اچھی آواز نہ انہیں خط سنایا نا مسلمہ نو تے خط وچ لکھیا ہوا سی او مسلمہ تو جھوٹا ہے, میں رب دا سچا رسول ہاں, تو جھوٹا کذاب ہے. جدو ایک گل اس اچھی آواز نہ پڑھی تے مسلمہ دے جناب جی رونگٹے کھڑے ہو گئے, رنگ بدل گئے. ہوئے یار پوچھ دے او تیرا نبی میں نو جھوٹا کہہ رہی ہے؟ حضور دا صحابی فرماندا ہے میرے نبی نے جو گل کر دیتی ہے وہ سچی ہے. میرے نبی نے جو گل کی تھی وہی گل ہے. انہیں کہ تو نہیں جاندا کتنے کھڑوتا ہے. اور پیچھے جناب جی مسلمہ دے جڑے چمچے چہرے سن نا تلواراں لے کے لین دے نال پیچھے او دے کھلو گئے حضور دے صحابی دے. انہیں کہا تو نہیں جاندا پیچھے ذرا مڑ کے ویکھ, موت دے شکنجے دے اندر ہے. حضور دے صحابی کی کہندا ہے؟ کہندا تو نہیں جاندا میرے 12 بچے نے, کوئی دودھ پیندا ہے, کوئی سین دے وچ ٹہلدا سی. جدو مینوں حضور نے خط پڑھایا ہے میں مڑ کے اتھے پیچھے نہیں ویکھیا تے ایتھے ویکھن دا پیچھے ہو جائے. اللہ اکبر. نعرہ حیدری, نعرہ غوثیہ. کہندا میں اتھے نہیں ویکھیا میرے بچے نکے نکے تے میں ایتھے مڑ کے پیچھے ویکھاں گا. کہندا اچھا. پھر مسلمہ کہندے اچھا جے مڑ کے نہیں ویکھنا نا تے میرا ایک حکم ہے. انہاں کہ کی
کہندا چھڑ دے کلمہ ادا پڑھ میرا مینوں من نبی حضور دے صحابی نے فرمایا ہے او تو پگلیا تیری غلط فہمی ہے یہ تو میں تیرے جھرمٹ وچ کھلوتا نا جلدی اگ وچ کھڑا کر دے میں رسول نو ہی رسول منا گا میں رسول نو رسول منا گا انہیں تلوار اٹھائی مسلمان نے تلوار اٹھائی انہیں کہ لٹا دے انہوں لٹا دیتا گیا حضور دے صحابی نو غریب صحابی پردیسی لٹا دیتا گیا تو انہیں کیا ہونی دے پیرا تو ٹکڑے کرنے شروع کر دو جب تک منے گا نہیں تلوار روکنی نہیں انہیں پیرا تو ٹکڑے کرنے شروع کیتے کہتے کہندہ سی چھڑ دے کہندہ یار حضور بھی کوئی چھڑن دی چیز نے چھڑ دے گیا وہ بھی کوئی چھڑن دی شہر ہے انہوں نے چھڑ دئیے حدیث پاک کی چاہنے ٹکڑے ہوں دے رہے لتاں دے تے کترا کترا ٹکڑے جدو لتاں کٹیاں گئی نے دوئے پھر انہیں ہتھا تو شروع کیتا ہے ٹکڑے کردہ تو جدو دوسرے ہاتھ تک آخر تک پہنچے کہنا من لے ہون بھی تیرے آخری سانس نے بچ جائے گا کم از کم دنیا نے تو ویکھدا رہے گا حضور دا صحابی کہنا مسلمان وہ تھوڑے ٹکڑے کی اتنی 1000 ٹکڑے کر دے میں نبی دا غلام رسول نبی بننے والا ہوں نعرہ تکبیر نعرہ رسالت سیدی مرشدی سیدی مرشدی غلام ہیں غلام ہیں حضور کے غلام ہیں غلام ہیں حضور کے غلام یہ رسول میں جو ہو نہ عشق مصطفیٰ سبحان اللہ سبحان اللہ آقا کریم علیہ السلام دا او صحابی مسیلمہ کذاب دی کچہری دے اندر شہید ہویا ہے آقا مدینے دے اندر صحابہ دے جھنور دے اندر بیٹھے سن اکھا نہیں چوٹھو آگئے صحابہ پوچھ دے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھوڑی اکھا نہیں چوٹھو آگئے وجہ کی ہے آقا کریم نے فرمایا میرے پیارے صحابہ سادہ غریب یار شہید ہو گئے تھے سادہ غریب یار شہید ہو گیا اُدھا دل بڑا بڑا سی تو بڑا پیار کردہ سی بڑا عشق کردہ سی سلطانہ دے سلطان نے اس دا ترجمہ کیتا ہے جے توجہ ہوئے تھے سناوا سلطانہ دے سلطان سلطان العارفین فرماندے نے عاشق ہوتے او یارا عشق کمالے عاشقی ہوتے دل رکھے واگ پہاڑا سہ سہ بدیاں او یارا لکھنا میں ات جانے باغ بہارا اسرارا سجدے سرنا او جائے باہو سردے سجدے سرنا او جائے باہو
नजारा तवज्जो हुजूर आज टाइम